اللہ دا گھر ویکھنا، میں تاں آہنی آں، مینوں اللہ سائیں لے جا، راتی میں تاں منتاں مندی رہی آں۔ گھر وی اوہ جنا چھیتی مر جاواں گے، اونے گناہ تھوڑے ہون گے۔ اللہ دی ذات۔ ہیں مقدس؟ اللہ کونج لیسی، اللہ لے جاسی تے گھر وچ مٹی دے تن ہوسی۔ او ماں، خوف خدا کر۔ دیسی ماں، ولایتی گلاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جداں کہ تہانوں پتہ میں جھاڑو پھیرن ڈئی سیگی تے نا عمران باہر سی، میں کہیا چلو نا عمران دی سپورٹ ہو جائے گی۔ تے جداں ہی آواز سنی نا تے فوری گھر آ گئے، آن کے لڑن لگ گئے، کہندے نہیں میں جھاڑو پھیرنا، تے فیر جھاڑو عمران پھیرن لگ گئے۔ تے پانی جیہڑا نا میں چھڑکا دتا تاکہ ایزی ہو جائے تھوڑا بہت۔ جنا کوشش کردی آں کہ تھوڑا بہت نا کم کردی رہواں، بالکل وی نہ کم چھڈاں۔ ایہہ کلر جیہڑا نا کنا زیادہ لگیا ہویا وا، تے ہن تے نہیں سردیاں چ، کیونکہ فیر سردیاں چ فیر دوبارہ کلر ہو جانا۔ تے گرمیاں آن گیاں نے تے انشاءاللہ ایتھے نا دوبارہ مٹی جیہڑی اے لگاواں گے تاکہ اچھے طریقے نال نا اوہ سک جائے۔ سردیاں چ سکدی نہیں ہیگی، سردیاں۔ نرم ہو گئی نا کلر والی مٹی، کنی مٹی دیکھو بھر گئی دیوار۔ زیادہ نہ نا کرو۔ اوہ جنی کو اتردی اتار دئیے نا، فیر اگے تاں ہور خراب ہو جاؤ۔ ادھر نیچے انگیٹھی وی دیکھو کنی خراب ہو گئی، ساری مٹی لتھ گئی۔ آئیں ماں آئیں، اک منٹ آیا جے۔ لو جی، ایہہ میں ایتھوں مٹی پٹی اے تے تھلیوں آہ اٹاں کچیاں نکل آئیاں، یعنی کہ جیہڑیاں تھلے اٹاں کچیاں لگیاں ہوئیاں سی تے اتے لپائی ہوئی ہوئی سی۔ ہے نا امی؟ میں ہن سوچ رہیا امی بھئی باہروں مٹی پٹ لے کے نا، پکی مٹی صاف، اوہدے توڑی اپنے کول پئی اے، توڑی وچ مکس کر کے تے لا دئیے، کیونکہ کافی ساری پٹی گئی اے۔ لپائی کر دئیے تھوڑی بہت۔ خطرہ اے تاں۔ ہاں، خطرہ وی اے، لپائی کر دینے آں نا تے فیر مضبوط ہو جائے گی۔ چار دن سوکھے نکل جان گے۔ کر لئیے مڑ۔ تے ہور نہیں کرنا، ایہہ آ خطرہ اے مڑ دوآ کھاد دا۔ نہیں جی، آپاں لا لینے آں نا، ہے تاں کچی لیکن مٹی لا لواں گے تے۔ ویکھے نا اٹاں کھڑیاں کھڑیاں، کچیاں ہی نیں، اوہ نہ ہووے کہ نہیں برس برس ہوئی پئی ہووے۔ برسو برسو کی ہوندی اے؟ ہاں، مٹی دی۔ ویکھ کی بنیا پیا ڈرامہ، برسو برسی ہوئی پئی اے۔ ماں مٹی لانے آں تے سیٹ ہو جائے۔ مٹی میں تے ڈر پیا ہوندا، میں تے نکلنی آں ایتھوں ہیٹھوں۔ کدے نکل کے جانی، نانکیاں تے؟ چوترے تے جانی آں۔ امی، نہیں امی، اینی چھیتی بالاں والی گلاں کردے ہو، نیانی جو ہو گئی ماں۔ آ ویکھ کیویں۔ ماں مٹی لا لینے آں، سیٹ ہو جاؤ۔ الحمدللہ جی، مٹی دے دو کڑاہی میں سٹ لین گے۔ اینی بتھیری نا امی مٹی توڑی پا کے تے لپائی کر دینے آں، ہیں؟ بتھیری دو کڑاہی ہے، اوتھوں اک کڑاہی نکلیا تے دو کڑاہی مٹی سٹ رہے تے اک کڑاہی توڑی تے پا لینے آں۔ ہاں، صحیح اے۔ ہاں؟ صحیح۔ لو جی، ایہہ امی دا کپڑے دھونا سوٹا اے، ایہدے نال ہن مٹی کٹنے آں، کیونکہ ایہہ تھوڑی جیہی بریک ہوئے گی نا تے فیر گل پانی چھیتی جائے گی۔ لو جی، مٹی ساڈی کٹی گئی، جیہڑی سائیڈاں تے کھلری اے نا، اوہنوں جھاڑو نال اکٹھیاں کر لینے آں تاکہ مٹی ضائع نہ ہووے، چوترے تے وی گند نہیں پئے گا۔ ہاں جی، اچھا، ادھر وی پئی۔ لو جی، آہ ساڈی توڑی پئی اے۔ اینی بتھیری توڑی آ، ساری پا دینے آں، ہیں؟ پا دئیے نا؟ ایہہ زیادہ نہیں ہو گئی امی؟ ہیں؟ بس کریے میں تینوں۔ بس۔ اوہ بتھیری اے امی اینی۔ ساری توڑی توڑی ہو جانی فیر۔ چلو، تھوڑی جیہی پہلی رہن دے۔ امی جی ہن اتے پانی تروک رہے تاکہ جیہڑی توڑی اے ساڈی، ایہہ اڈے نہ، تھوڑی مٹی نرم ہو جائے گی، فیر ایہنوں اسی گوواں گے۔ پہلے تاں اسی سوچیا سی گرمیاں نوں لپائی کراں گے اسی، کیونکہ جے گرمیاں چ کیتی نا، اس توں پہلے ہور وی زیادہ خراب ہو جانی اے۔ زیادہ خراب ہون توں پہلے بچا لینے آں، لپائی پہلے کراں گے۔ ریت، ریت کہہ رہیا، توڑی بڑی اینی؟ بڑی اے، ہور توں گھت لویں ہور۔ نہیں، ہن اکے واری ویکھ لو نا، جے گھٹ اے تاں ہور پا دینے آں، فیر بار بار کتھے گھتی جانی۔ بتھیری اے۔ تھوڑی اے۔ او ماں، توڑی بتھیری اے۔ نہیں، تھوڑی اے۔ توڑی تھوڑی؟ بہت سارا ہور سٹ، مینوں دسدی نہیں پئی۔ پر مینوں تاں ہر پاسے توڑی نظر آ رہی اے، ویکھ۔ ایہہ جیسے ایہہ بعد چ اکھڑنی شروع کر جانی اے توڑی۔ بھوں ہویا تاں نہیں اکھڑنی، ایہہ تاں نا۔ بھوں کی؟ ہاں؟ بھوں کی ہوندا؟ بھوں توڑی نوں آہندے، ماں توڑی نوں بھوں سدی اے، بھوں۔ ایہہ انج گرگارے ہویا نا تے صحیح رہسی، ترکنا نہیں۔ چل۔ امی جان، گل ہن ایہہ اے، مٹی اپنی گوئی گئی تے ہن لپائی کر لئیے؟ نہیں۔ کیوں؟ سویرے کریں، ایہہ بئی ہو جاسی، نالے سوکھی لویسی، نالے دوڑا نا اکری ہو جاسی۔ بئی توں مراد کی مطلب؟ کی؟ اصل بھئی صحیح ہو جاسی۔ پرانی ہو جائے گی۔ پرانی ہو جاسی، ایں مڑ سوکھی تھوبا وگسی۔ ملائی طرح ہو جائے گی۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہن سمجھ آئی اے۔ راضی ہیں، امی کہندی بئی ہو جائے گی، سویرے لپیا جائے۔ چلو جی، ہن ساڈی لپائی تے صبح تے چلی گئی۔ تے جی ہن کی کرنا بھلا، اوہ کی بنانا آپاں؟ بولی۔ ہاں، ساڈے کول جی بولی آئی، کافی دناں دی اسی رکھی ہوئی سی۔ تے ہن جی اوہدی کی بنانی، پنجیری؟ اوہنوں پکا پکا کے نا کھوئے طرح بنا لینی اے۔ اچھا۔ وچ جدوں اینڈ تے کھوئے جدوں بالکل لاہن والی ہوگئی نا، اودوں تھوڑی جیہی چینی پا لینی اے۔ فیر اوہنوں بنا کے تے رکھ دینی اے۔ فیر تھوڑی تھوڑی جدوں دل کرے 2 چمچ لے لے۔ یعنی کہ جدوں بھینس بچہ دیندی نا، مجھ، ہیں، اوہدے پہلا یا دوجا ددھ جیہڑا ہوندا نا، اوہ ہوندی بولی۔ تے ساڈے کول اوہ آئی۔ ہوندی وی ٹیسٹی جی۔ ہن اوہنوں بنانے آں، کیونکہ میں پہلے غسل کر لواں میں، ہیں، تے فیر آپاں اوہ کم شروع کردے آں۔ لکڑاں وی کٹن والیاں اپنیاں۔ تے اوہنوں پکا کے تے رکھ دیندے، فیر تسی کھا لیو۔ ہاں، توں نہیں کھانی؟ میں نہیں کھانی۔ اچھا۔ اسی آپاں دوواں کھا لیساں۔ ہاں، آپاں دونوں کھا لیساں۔ ہاں۔ آپاں رل کے کھا لیساں۔ تے امی تہاڈے واسطے وی اے، تسی دوائی نہیں کھاندے پئے الرجی دی؟ نہیں، اوہ ہور گل اے، ہور گل۔ ہاں، اوہ ہور گل اے، ہور گل اے، صحیح اے۔ پتہ نہیں کدے چٹا مٹا آیا ای۔ لکڑاں جیہڑیاں نیں ماشاءاللہ ٹک لئیاں تے ہن ایہناں نوں سکن واسطے رکھ دتیاں ایتھے۔ ایتھے دھپ لگ رہی، شام تک ایہہ خشک ہو جائے گی۔ شام تک نہیں، ایہناں نوں 2 دن لگن گے۔ اچھا۔ ہاں جی، ایہہ لکڑاں، گلیاں لکڑاں۔ میں کہیا شاید سکیاں لیاندیاں تسی، تھوڑی بہت۔ یار، گلیاں وچ پئیاں پئیاں بہتیاں ہو گئیاں، بل گئیاں سردی دی وجہ توں۔ سلابا ہو گیا۔ سلابا پے گیا۔ ماشاءاللہ جی، اگ وی بل گئی اے تے ہن جیہڑی نا بسم اللہ کردے آں، بولی جیہڑی نا پکاواں گے۔ تے بولی سانوں آہ دیکھو ماشاءاللہ گفٹ آیا سی، تحفہ، تے ہن جیہڑا بناندے آں انشاءاللہ۔ کڑا رکھن دا تاں فائدہ ای کوئی نہیں ہویا مقدس۔ آہ سائیڈاں توں اوداں ای اگ نکلن ڈئی، دھواں نکلن ڈیا۔ تے ہن ہونی اے کالی۔ ایہہ کالی ہو جاوے نا تاں بہت اوکھی دھوتی جاندی اے۔ تسی ٹیسٹی شے کھانی اے نا، فیر ایہہ ہونی۔ دیگچی چکی۔ چلو۔ ایویں ای رکھ دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی ایہدے وچ نا تھوڑا جیہا پا دیو گھٹ کے، تاکہ آہ جیہڑی بولی نال چکی اے نا، ایہہ ایہہ لہہ جائے گی نال۔ پانی گرم کر کے پانا پینا فیر، ایہہ اترنی نہیں ہیگی جمی ہوئی نال۔ تے چھوٹے کپ دے وچ گرم کر کے۔ بسم اللہ الرحمن۔ اگ دا خیال رکھنا، اگ نہ بجھ جاوے۔ ٹھیک۔ آپاں تے اک سسٹر نے سانوں کمنٹ کیتا سی کہ تہاڈی جیہڑی گوری آ کتھے گئی؟ تے گوری جنہاں دی ہیگی سی نا، اوہ لے گئے سیگے۔ تے اسی نا، ساڈا وی ارادہ بنیا ہویا، اسی نا گھر دے وچ نا بلا رکھنا، پر رکھنا وڈے باہراں نال، بچہ چھوٹا جیہا رکھنا۔ تے جے کسے کول، ساڈے بھین بھرا کول ہویا نا، تاں سانوں ضرور دسنا وا، تے انشاءاللہ سانوں چاہیدا وا۔ میں تے کھان لگی آں جی ماشاءاللہ مالٹے مزیدار۔ تے جیہڑے میرے بھین بھرا نے کھانے آ، آ جاؤ، کیونکہ دھپ تے ہن چلے گئی اے، تھوڑی جیہی رہ گئی دھپ۔ امی، اتھے ذرا آؤ نا میدان دے وچ، ادھر، ادھر، ادھر دیکھو۔ ہن تسی مینوں ایہہ دسو کہ تسی جرسی کیوں نہیں پاندے؟ نہیں، جرسی پانی آں، راتی نہیں ایتھوں پاندے، مینوں نیندر ای نہیں آندی۔ تسی دنے وی کوئی نہیں پاندے؟ ہن پائی ہوئی اے۔ ہیں؟ نہیں، پہلاں دسو، جرسی امی تسی پاندے کیوں نہیں؟ اوہ مینوں گابر آؤندی۔ اینی سردی چ وی گابر آؤندی اے؟ ہاں۔ اوداں تسی کہندے او میری پسلیاں چ درد اے، میرے گوڈیاں نوں۔ درداں تاں ہوندیاں، پر میں شروع توں ایویں گتی گتی نہ، گتی نہ گتی۔ ہن لئی آئی تے ترے تاں لئیاں تے گتیاں اک دے وی نہیں۔ اچھا، جدوں میں تہانوں جرسی دھو کے دتی سی، ہاں۔ تسی فیر دوبارہ کیوں دھوتی اے؟ میری مرضی۔ نہیں، دسو تسی کیوں دھوتی اے ویسے؟ دھوتی آئی، آہ جیہڑی لمکائی پئی آئی ہیٹھاں سارے۔ ماں، او میں آپ جرسی پوائی سی مقدس نوں، میں کہیا سی ایتھے میز تے پا دے۔ میز تے نہیں، میز تے او ہیٹھاں باہر لمکیاں ہوئیاں۔ ایویں کہن دا مقصد اے جی، ماں تہانوں دھوتے ہوئے پسند نہیں آندے، ہیں؟ نہیں، نہیں، اللہ دی قسم اے، کوئی رولا نہ، صرف پونچے ہیٹھوں ترکے ہوئے۔ تے فیر پونچے صرف دھو لو وا نا، تے باقی ساری دھون دا کی فائدہ؟ ہن ساری چ پھوکے پانی نال دھوتی۔ تسی ماں جیہڑے نا بندہ بن جاؤ۔ جیسے میں مر جا، بیمار ہو، اللہ میری توبہ جی۔ اللہ معاف کرے۔ تے جیندی نوں لے جاسی خدا، تے میرا سوہنا رب، راتی وی منتاں منی، اللہ مینوں لے جا۔ تے توں جیہڑا جے اللہ دا گھر نہیں دیکھنا؟ اللہ دا گھر ویکھنا، میں تاں آہنی آں، مینوں اللہ سائیں لے جا، راتی میں تاں منتاں مندی رہی ہاں۔ ہاں، تے فیر لے اللہ سائیں، اے کہو نا کہ اللہ پاک مینوں اپنے گھر لے جا۔ کیوں مقدس؟ اے نہ کہو کہ اللہ پاک مینوں دنیا توں لے جا۔ پہلے اپنا اللہ پاک دا گھر دیکھنا ساریاں نے، فیر بھاویں اللہ دوجے دن ساریاں نوں لے جاوے، کوئی رولا نہیں، کیونکہ مرنا تاں ہیگا اک دن۔ نہیں، گھر وی او جنا چھیتی مر جاواں گے، اونے گناہ تھوڑے ہون گے۔ اللہ دی ذات۔ ہیں مقدس؟ اللہ کونج لیسی، اللہ لے جاسی تے گھر وچ مٹی دے تن ہوسی۔ او ماں، خوف خدا کر۔ دیسی ماں، ولایتی گلاں۔ جانا ہی ہے گھر، گھر تو وہی ہے۔ ہاں، ہو گئی۔ ماشاءاللہ۔ پھٹیاں بننیاں نا شروع ہو گئیاں، ہن بس اینوں ہلائی رکھنا، تھلے سڑن نہیں دینا۔ انشاءاللہ نہیں سڑے گی۔ اللہ دی بندی ساری گرائی جاندی۔ تسی ایہہ چلھا کیوں بال کے دتا؟ تے ہور تینوں کہ ہتھاں تے بال کے دیندا اگ؟ چلھے چ ہی بالنی سی۔ دوسرا چلھا صحیح ہے، اوہدے تے چلو ہے نا کہ اگ اینی تیز نہیں سپیڈ پر۔ نہیں، تیز ہوئی سی، توں بٹن بند کر دے، اللہ دی بندی۔ ساری بولی گرا دتی۔ کنی گری ہے؟ آ ڈگی صرف دو قطرے۔ تھوڑی جی گری، چل کوئی نہیں۔ امی جان لبھ رہے جی مال گودام دیسی نسخے دا، یعنی کہ بدام، گریاں، ایداں دیاں چیزاں لبھ رہے آ تاکہ اسی پانے آ بولی وچ۔ اینوں نارا وی کہندے آ۔ تے امی نے دیکھو جی کنا کجھ کڈھیا ہے تے فیر جا کے جی نکلنے آ ٹرنک دے وچ۔ امی نے بدام بدوم رکھیا۔ امی، بدام تے ہور کی ہے؟ کچھ نہیں۔ لبھے؟ دعا کرو کہ لبھ جان۔ ماشاءاللہ۔ اوئے۔ گئی، گئی، گئی۔ اللہ دے بندے، دیکھیں، بند کر دے، بند کر، تیز کیتی جا رہی ہے۔ اینی تیز اگ۔ زمینہ سسٹر نے تے ماشاءاللہ، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ تے انہاں نے کہیا سی، یار، انہاں نے گل کیہڑی کیتی سی، مینوں بھل گئی۔ امی نوں میں دسی سی، امی نوں پچھنے آں۔ نالے جی اک سسٹر نے ساڈی انڈیا توں، انہاں نے کمنٹ کیتا وا کہ تہاڈی گوری کتھے گئی؟ سسٹر گوری ساڈی جتھے ہے سی اوتھے چلی گئی۔ مقدس نے وی اگے دسیا تے میں کہیا چلو میں وی اک دفعہ دوبارہ دس دیواں، کیونکہ گوری دی جگہ تے سانوں ہن بڑے بالاں والا بلی دا بچہ چاہیدا تے نر چاہیدا۔ نر، نر کینوں کہندے؟ پتہ نہیں۔ نر دا وی نہیں پتہ؟ نہیں۔ مادی دا وی نہیں پتہ؟ ایہہ تاں پتہ بلی دا بچہ۔ نر کینوں کہندے؟ نر تے مادی دا نہیں پتہ؟ نہیں۔ جا مقدس، کوئی حال نہیں تیرا۔ کی ہوندا وا؟ مادی کہندے نے، مذکر مؤنث وی ہوندا۔ اچھا۔ تے مادی نر وی ہوندا۔ مادی یعنی کہ ہن بلی دی بچی ہووے، او مادی ہے۔ اچھا۔ بلی دا بچہ ہوئے گا، او نر ہے۔ اچھا۔ نویں نویں تسی چیزاں دس دے۔ نہیں، ایہہ تاں اسی بچپن وچ سکول وچ پڑھیا، اللہ دی بندیے۔ اسی نہیں پڑھیا۔ تہاڈے سکول وچ کتاباں چ اک ہے ہی نہیں سی چیزاں۔ پڑھیا ہونا کتاباں چ ہر چیز سی، پر اوداں یاد کوئی نہیں عقل دی۔ آپاں ویسے ہی کھوٹے ہاں۔ ماشاءاللہ جی، چلو بڑی خوشی دی گل ہے۔ امی، دند تاں تہاڈے کوئی نہیں، سارا کوئی منہ چوں باہر کڈھی جا رہے ہو۔ تے اک امی دھی تہاڈی نے کہیا سی کہ جیہڑا آٹا ہے نا، او سلور دے بھانڈے دے وچ نہ رکھیا کرو، اوندا کی نقصان ہے؟ اگر کوئی کسے نوں پتہ ہووے تاں دسیا جے، کیونکہ میں تاں اکثر ویکھیا جنہاں وی گھراں چ گیا نا۔ اک تہاڈی دھی اے، اوہنے لکھ کے میسج بھیجیا وا کہ سسٹر، بھائی، اوہ تیرے نانکیاں، تہاڈے نانکیاں دے کول رہندی اے۔ تہاڈے نانکے نئیں جتھے رہندے، اوتھے رہندی اے۔ ہاں۔ ایہدا کی نقصان اے سلور دے برتن چ آٹا رکھن دا؟ بلو آکھیا اے۔ ہاں، بلو آکھیا اے۔ نئیں، ایہدا کوئی نقصان اے امی؟ ہیں مقدس، سلور دے برتن اچ آٹا رکھن دا کوئی نقصان ہیگا؟ سنیا تاں میں وی نئیں ہیگا۔ جس کسے نوں پتہ ہووے یا جیہڑی سسٹر نے کہیا وا نا کہ جی آٹا سلور دے برتن چ نئیں رکھنا چاہیدا گن کے، تے تسی سانوں ضرور دسیا کہ نقصان کی اے تے فائدہ کی۔ اوہناں نے سلور دے برتن دی گل کیتی اے۔ اوہناں نے کہیا نا سلور چ نئیں رکھی دا۔ اگر سلور چ اگر کوئی مسئلہ وا تاں کمنٹ کرن گے نا، تے فیر ہاں، فیر پتہ چل جاؤگا۔ کیوں امی؟ فیر سٹیل دا لے لو۔ اوکے ہو گیا۔ لو جی، آ لو چینی، آ لو ماں۔ دے رانے دے، مینوں کی پتہ۔ ایہہ ادھا ڈھکن پا۔ ادھا ڈھکن وی پا دیو۔ جنی کو ماشاءاللہ جی بولی سیگی نا، اوس حساب نال نا اینے کو ڈرائی فروٹ پایا وا۔ ایہہ تے مینوں نام بھل جاندا۔ کاجو نئیں، کاجو نئیں اے، پستہ۔ پستہ۔ پستہ تے بادام۔ یا رحمک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جدوں ای ڈرائی فروٹ وچ ڈالے نا، تے ایہدا منہ چ پانی آ گیا۔ آیا نا اماں جی منہ چ پانی؟ صحیح اے سجاوٹ۔ دھی رانی، بڑا سوہنا آیا تاں پھل بنائے کھڑے ہیں۔ ہاں جی۔ شکریہ ماں جی۔ ماشاءاللہ جی، رات وی ہو گئی اے تے ہن اسی اندر آ گئے آں تے نال ای نا ایہہ تھوڑا نا ٹھنڈا ہو کے نا ہارڈ ہو گیا تے ہن ایہدی نا ٹکڑیاں کٹاں گے۔ بسم اللہ کردی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایداں دیاں برفیاں ٹکڑیاں بن گئیاں۔ ایتھے باہر نا میں کمرے دے اس واسطے باہر آئی کیونکہ باہر نا روشنی زیادہ وا تے نالے دیکھو ماشاءاللہ جی، جیہڑیاں برفیاں جب آپاں بازاروں لئی دیاں نا، سیم اوسے طرح مٹھیائی والے طرح آپاں تیار کیتیاں وا۔ تے ہن نا صبح the time نا اک ٹکڑی چک کے تے کھا لو آرام نال، مزے نال۔ تے جدوں تہانوں وی نا ایداں دی بولی ملے نا، تے تسی وی اوہناں نوں پکا پکا کے نا، اوہناں نوں ایداں گاڑھا بنا لینا وا نا، تے ایداں برفی تیار کرنی اے، تے ملتانی برفی تیار ہوندی اے ماشاءاللہ۔ ٹکڑیاں تیار کر کے رکھ لو، کٹ کر کے، ٹھنڈا ہون توں بعد نا تھوڑی ہارڈ ہو جاندی، فیر کٹنگ اچھی ہو جاندی اے۔ ٹکڑیاں بنا کے رکھ لو، فیر روزانہ اک کھاؤ تے مزے نال۔ تے ایسے طرح، ہاں جی، سوگی گری وی پایا کرو تے زیادہ مزہ آؤگا۔ اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔